محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال الله تبارك وتعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ہر قسم کی حمد و ثنا اللہ وحدہ لا شریک بھی ارفع و اعلیٰ بلند و بالا علیم و خبیر سمیع و بصیر علیم بذات الصدور بذات کبریا واسطے. درود و سلام آقا دو جہاں امام الاولین والآخرین امام الانبیاء والمرسلین رحمت للعالمین شفیع المذنبین والموحدین امام المعصومین والمتقین امام المجاہدین امام الحرمین امام القبلتین امام الثقلین امام الشیخین امام الحسن والحسین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات دے سردار میرے اور تواڈے اور پوری امت مسلمہ دے دلاں دی رونق اور بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بابرکت اور مقدس ذات واسطے جنہاں نو اللہ پاک نے پوری کائنات واسطے باعث رحمت باعث ہدایت باعث برکت بنا کر کے مبعوث فرمایا. آپ دے سر مبارک تے اللہ پاک نے ختم نبوت دا تاج پہنایا اور سجایا. میری دلی دعا ہے کہ اللہ سانو سارے نو اس پاک نبی دے پکے سچے امتی بن کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے اور آپ دے نقش قدم تے چلدیا ہویا ساڈی زندگی دا خاتمہ کر کے کل قیامت دے دن آپ دی شفاعت نصیب کر کے آپ دے ہتھوں حوض کوثر دا جام نصیب کر کے آپ دے نال جنت دا داخلہ نصیب فرمائے. 1445 ہجری دا اسلامی سال دا آغاز ہو چکی ہے.
اج اسلامی سال دے پہلے مہینے دی 2 تاریخ بدقسمتی دا عالم اے وے انگریزاں دا سال شروع ہوندا ہے نا عیسوی یعنی 2023 جا رہے 7واں مہینہ ہے جدو 1 جنوری ہوندی ہے تے لوگ جشن مناندے اور اے دے برعکس جدو اسلامی سال دا آغاز ہوتا ہے ہر طرف سناٹا چھا جاندہ ہے، خوشیاں ختم، غم شروع، ہر طرف رون پٹن دی ماتم دی آواز آندی، کتے لوگ بذات خود ماتم کرتے نے اور بہت سارے لوگ جڑے ماتم نہیں کرتے وہ اپنیاں دکاناں گڈیاں رکشیاں کاراں اُتے ماتم نوحہ خانی سن دے، شادی بیاہ بالکل بند، حتیٰ کہ لوگ اپنیاں بیویاں نو پیکیاں نو گھل دیندے، بیویاں کول جانا بند، پورا ایک سوگ دا سما ہوتا ہے، جدھر دیکھو سوگ ہی سوگ، سوگ ہی سوگ۔ میرے بھائیو، اسلام اندر بالکل قطعاً ایسا معاملہ منسوب کیتا جاندہ ہے کہ شباب اہل الجنہ، جنتی نوجوانہ دے سردار میرے محبوب دے پھل آپ دی زلفاں نال کھیلن والے جنہ دا کھلونا میرے محبوب دیاں زلفاں، جنہ نو آپ نے اپنے کندھیاں اُتے چکیا اور دوران خطبہ جنہ نو آپ خطبہ چھڑ کے مجمع عام اندر انج جا کے اٹھا کر کے لے آئے، غرض کے جنہ نال آپ نو بڑی محبت سی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نو 10 محرم الحرام نو مظلومانہ طور تے شہید کر دیتا گیا۔ اس وجہ تو ہر طرف سوگ ہی سوگ۔ میرے بھائیو، اسلامی تاریخ اٹھا کے دیکھو، کوئی دن ایسا نہیں ملے گا جس دن شہادت نہ ہوئے کسی، کوئی دن ایسا نہیں ہوئے گا جس دن کسی نہ کسی مسلمان دی شہادت نہ ہوئے، پھر تے پورا سال ہی سوگ منانا چاہیے، کرنا ہی کچھ نہیں چاہیے۔ بہرحال میں تواڈے سامنے اس مہینے دی مناسبت نال چند گزارشات پیش کرنا چاہنا کہ میرا موضوع یہ وے کہ اس مہینے اندر کرن والے کام کیڑے نے اور کنہ کماں تو بچنا چاہیے۔ سب تو پہلی بات یہ ذہن نشین کر لو کہ محرم الحرام دا مہینہ اے حرمت والا مہینہ ہے۔ حرمت دا معنی ہوتا ہے عزت والا، احترام والا مہینہ ہے، اور اس مہینے دی عزت احترام دا تعلق کسی دی شہادت اور پیدائش نال نہیں،
پھر گل سن لو کن کھول کے کہ اس مہینے دی عزت احترام دا تعلق کسے دی شہادت اور ولادت نال نہیں، بلکہ قرآن مجید دا 10واں پارہ سورۃ توبہ اٹھا کے دیکھو، اللہ پاک نے جدوں تو زمین و آسمان بنایا ہے، اللہ نے 12 مہینے بنائے نے، ان اندروں 4 مہینے اللہ نے عزت والے بنائے۔ وہ 4 مہینے کیڑے کیڑے؟ انہاں دی تفصیل صحیح البخاری اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا ثلاث متتالیات، 3 مہینے مسلسل ہوندے نے، تیسرا مہینہ آخری جا رہا ہے، یہ تو پیچھے 2 مہینے، یعنی ذی القعدہ اسلامی مہینے دا 11واں مہینہ ذی القعدہ اور ذی الحجہ اور محرم، یہ 3 مہینے اکٹھے نے۔ اور آپ نے فرمایا ایک مہینہ ورجب مضر بین جمادہ و شعبان، رجب دا مہینہ جڑا جمادہ ثانی اور شعبان دے درمیان، اے اللہ دے ہاں عزت احترام والے نے۔ جدوں تو اللہ پاک نے زمین و آسمان بنایا ہے، ادوں تو لے کے پتا چلیا کہ جو ساڈے ہاں معروف ہے کہ اس مہینے دی عزت احترام کیتا جاتا ہے، شہادت حسین رضی اللہ تعالی عنہ دی وجہ تو ایک گل غلط ہے، اے دا تعلق عزت احترام دا شہادت نال نہیں، ہاں شہادت ایک بائی چانس ہو گئی اس مہینے اندر، تو اس مہینے دی اللہ دے ہاں بڑی عزت ہے، بڑا احترام ہے، تے کرنا کی چاہیے؟ آؤ پہلا کام جیڑا اس مہینے اندر کرنا چاہیے وہ ہے روزے رکھنا۔ کی کرنا چاہیے؟ آج جنہ جنہ نیوی پائی ادھر میرے حال ویکھو، میں آج تمہیں شروع تو ہی سون نہیں دینا تاکہ مینوں کہنا ہی نہ پوے۔ اس مہینے دے اندر کرنا کی چاہیے؟ روزے رکھنے چاہیے۔ روزے رکھنے چاہیے نے، کیوں؟ یہ دی وجہ ہے وے صحیح مسلم 1163 نمبر حدیث دا سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا افضل الصیام بعد رمضان شہر اللہ المحرم، اللہ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا رمضان دے مہینے تو بعد سب تو افضل، سب تو بہترین روزے اللہ دے ہاں اللہ دے مہینے محرم دے روزے نے۔ پتہ ہے چلیا اس مہینے اندر روزے رکھنے چاہیے نے، اور جدوں روزے رکھا گے پھر ایدہ متبادل کیے، ساڈے معاشرے اندر ہر کام ہی الٹے، روزے رکھن دی بجائے جو ہی محرم شروع ہوندا ہے ہر طرف سبیلاں لگ جاندی ہیں، لوگ دھکے نال پانی پلاندے نے، کھانے کھلاندے نے، دعوتاں کردے نے۔ یہ نہیں ہونا چاہیے، بلکہ روزہ رکھنا چاہیے۔ روزہ رکھنا یہ اللہ پاک نو بڑا پسند ہے، اور خاص طور تے اس مہینے دی 10 تاریخ دا جنوں عاشوراء دا روزہ آندے نے، او دی بڑی فضیلت ہے۔ اے عاشوراء دا روزہ محرم الحرام دی 10 تاریخ دا روزہ، اے رمضان المبارک دے روزے اللہ پاک نے جدوں فرض نہیں سن کیتے، عاشوراء دا روزہ فرض سی، جویں رمضان دے مہینے دے روزے فرض نے۔ اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، صحیح مسلم دی حدیث ہے،
اما جی فرما دیا نے کانت قریشن تصوم عاشوراء فی الجاہلیہ، مکے دے قریشی جاہلیت اندر 10 محرم دا روزہ رکھ دے سن. جنہ قریشیاں دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم پیدا ہوئے، آپ بھی قریشی خاندان دے سن. اے مکے والے 10 محرم دا روزہ رکھ دے سن. وَقَانَ رَسُولُ اللَّهِ صلی اللہ علیہ وسلم یصومہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی ادا روزہ رکھنا شروع کر دیتا، اور آپ نے اپنی امت دے لوگاں نو حکم دے دیتا، میرے امتیو جیڑا بھی میرا کلمہ پڑھنے والا ہے انہوں چاہیے 10 محرم دا روزہ رکھیا کرے. اما جی فرما دیا نے فَلَمَّا هَاجَرَ إِلَى الْمَدِينَةِ صَامَهُ وَأَمَرَ بِصِيَامِهِ، آپ اس مہینے اندر یعنی محرم دے مہینے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہجرت کی تھی. مکہ چھڑیا مدینہ پاک اندر پہنچ گئے. آپ جدو مدینے پہنچے آپ نے مدینے اندر بھی 10 محرم دا روزہ رکھنا شروع کر دیتا. وَأَمَرَ بِصِيَامِهِ، آپ نے اپنے جانثاراں نو 10 محرم دے روزے رکھن دا حکم دے دیتا. اما جی فرما دیا نے فَلَمَّا فَرَضَ شَهْرُ رَمَضَانَ، جدو رمضان دے مہینے دے روزے مدینے اندر جا کے فرض ہو گئے، قَالَ مَنْ شَاءَ صَامَهُ وَمَنْ شَاءَ فَتَرَكَهُ، آپ نے فرمایا جیڑا بندہ چاہندا ہے اج تو بعد رمضان دے روزے فرض ہون تو بعد جیڑا چاہندا ہے 10 محرم دا روزہ رکھ لے، جیڑا چاہندا ہے چھڈ دے. یعنی یہ فرضیت ختم ہو گئی. روزے رمضان دے روزے فرض ہون دی وجہ تو فرضیت ختم ہو گئی، لیکن فضیلت باقی رہ گئی. فضیلت کی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا عاشورہ دے دن دا 10 محرم دا روزہ رکھ دے، اللہ پاک او دی زندگی دے 1 سال دے گناہ اپنی رحمت نال معاف فرما دیں. آپ نے ترغیب دیتی کہ روزہ رکھیا کرو. فرضیت ختم ہو گئی. فرض جویں رمضان دے روزے فرض نے ایویں پہلے عاشورہ دا فرض سی، اے دی فرضیت ختم ہو گئی. ہن ہے اے نفلی روزہ، لیکن آپ نے اے دی فرضیت ختم کر کے فضیلت نو برقرار رکھے. نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ اندر 10 محرم دا روزہ رکھیا کر دے. وقت گزردا گیا، اللہ پاک نے ہر معاملے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو یہودیاں عیسائیاں دی مخالفت دا حکم دیتا. جدو آپ نو یہ حکم ملیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پتہ چلیا کہ 10 محرم والے دن یہودی بھی روزہ رکھ دیں. گل سنیا جی، ایک گل یہ بڑی واضح کلیئر ہون لگی ہے کہ یہ روزہ کیوں رکھیا کر دے پہلے لوگ جاہلیت اندر. نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ اندر جویں جویں وقت گزردا گیا آپ نو پتہ چلیا کہ یہودی 10 محرم والے دن دی بڑی عزت کرتے نے، بڑا احترام کرتے نے، اور 10 محرم دا روزہ رکھ دے نے. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے یہودیاں نو پوچھیا کہ تسی 10 محرم دی تعظیم کیوں کر دے جے. یہ بھی صحیح بخاری اور صحیح مسلم اندر ہے. عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے آقا نے پوچھیا کہ تسی 10 محرم دی عزت کیوں کر دے جے، احترام کیوں کر دے جے، اس دن دا روزہ کیوں رکھ دے جے. یہودی کہن لگے کہ اسی 10 محرم دا روزہ اس وجہ تو رکھنے کہ 10 محرم والے دن اللہ پاک نے فرعون نو تباہ و برباد کر دیتا، موسیٰ علیہ السلام نو اپنی رحمت نال بچا لیا، تے اسی خوشی اندر آ کے روزہ رکھنا. یہ یہودیاں دی بھی خوشی کدے اندر سی؟ روزہ رکھنا.
یہودی روزہ رکھتے سن خوشی مناتے سن، لیکن اج کل دے مسلمان خوشی کی مناتے ہیں؟ روزہ چھڈ کے ڈھول ٹمکا کر کے۔ آپ ویکھو یہودی اپنے نبی دے اے خوشی منا رہے نے، جشن منا رہے نے روزہ رکھ کے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدوں یہ گل سنی، آپ نے فرمایا نحن احق بموسیٰ، موسیٰ میرا بھائی ہے، اسی موسیٰ دے زیادہ حقدار ہم۔ کیوں؟ سارے نبی آپس اندر بھائی بھائی نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا موسیٰ میرا بھائی ہے، اسی اس خوشی منان دے زیادہ حقدار ہم۔ آپ نو اللہ پاک نے چونکہ ہر کام اندر مخالفت دا حکم دیتا سی، نال ہی آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لَإِن بَقِيتُ لَأَصُومَنَّ التَّاسِعَ، آقا نے فرمایا آئندہ سال اگر میں زندہ رہا تے 9 محرم دا روزہ رکھاں گا۔ کیوں؟ کہ موسیٰ علیہ السلام دی خوشی اندر اسی 9 دا رکھاں گے، اور یہودیاں دی مخالفت اندر عاشوراء دا نہیں رکھا۔ یہ دے اندر 2 موقف نے محدثین دے، شروع تو اختلاف چلے آ رہا ہے۔ ایک موقف ہے کہ صرف 9 دا روزہ رکھنا چاہیے، جڑے لوگ اس بات دے قائل نے وہ کہندے نے صحیح مسلم اندر حدیث ہے، عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نو کسی نے پوچھیا عاشوراء دا روزہ کدوں میں رکھاں؟ عبداللہ فرماندے نے جدوں محرم دا چاند طلوع ہو جائے، دن گننے شروع کر دے، 1 2 3 4 5 6 7 8، 8 تو بعد جدوں آئے 9، تو 9 دا روزہ رکھ لے، اللہ تینوں عاشوراء دے روزے دا اجر و ثواب عطا فرما دے گا۔ اے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں۔ بعض محدثین دا موقف ہے کہ یہودی 10 دا روزہ رکھ دے سن، انہاں دی مخالفت اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں نال 9 دا بھی رکھاں گا۔ بہرحال 2 موقف نے، ایک کہوے کہ صرف 9 دا رکھنا، ایک کہوے صرف 9 10 دا رکھنا۔ ایک گل یہ بھی مشہور ہے یہ 10 11 دا رکھنا، اے بالکل شاذ ہے، اے دی کوئی دلیل نہیں، اے ثابت نہیں۔ بہرحال جیڑا بندہ صرف 9 دا روزہ رکھ لیندا ہے انشاءاللہ اللہ انہوں بھی عاشوراء دے روزے دا ثواب عطا فرما دے گا۔ جیڑا نال 10 دا رکھے گا انشاءاللہ اللہ انہوں بھی اجر عطا فرمائے گا۔ لیکن رکھو صحیح، بھاویں 1 رکھو دے بھاویں 2 رکھو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اے محرم الحرام دے مہینے دے روزے رکھن دا آپ نے اپنی امت نو ترغیب دیتی، فرمایا میری امت دے لوگوں سب تو افضل روزے محرم الحرام دے روزے نے، لیکن ساڈے معاشرے اندر ہر کام ہی الٹے، ایتھے سبیلاں لگ دیاں نے، ایتھے جناب نظر اللہ نظر حسین دے نام تے کوئی جناب دال روٹی ونڈ دے بیام، کوئی کھانے پکا کے ونڈ دے بیام۔ ایک یہ جی حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نام دی نیاز ہے، نانا میرے ویر نیاز پاویں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نام دی ہوئے، پاویں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نام دی ہوئے، اللہ تو علاوہ جدے نام دی بھی نظر تے نیاز دیتی جائے اے بالکل حرام ہے، حرام ہے، حرام ہے۔ میں خود نہیں کہندا، قرآن پڑھ کے دیکھ لو، سورۃ المائدہ آیت نمبر 3 فرمایا حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ۔ اللہ فرماتے نے کائنات دے لوگو اللہ نے تواڈے اتے مردار نو حرام کیتا ہے، حرمت حرام کیتا ہے، علیکم اللہ نے تواڈے اتے المیتہ مردار، یعنی جڑا جانور خود بخود مر جائے مردار ہو جائے تواڈے اتے حرام ہے، والدم خون پینا کسے جانور دا یا کسے دا بھی حرام ہے، ولحم الخنزیر خنزیر دا گوشت حرام ہے۔
جویں مردار حرام ہے، جویں خنزیر حرام ہے، جویں خون حرام ہے، فرمایا وَمَا أُحِلَّ بِهِ لِغَيْرِ اللَّهِ، غیر اللہ دے نام دی نظر نیاز بھی اسی طرح حرام ہے۔ پاویں وہ حلوے دی شکل اندر ہوئے، کھیر دی شکل اندر ہوئے، کجیاں ٹھوٹھیاں دی شکل اندر ہوئے، دال روٹی ہوئے، حلیم ہوئے، کھان والی بریانی ہوئے، کوئی چیز بھی ہوئے، اے اونجی حرام غیر اللہ دے نام دی نظر نیاز، جویں سور خنزیر مردار خون حرام ہے۔ اس وجہ تو انہاں دناں اندر انہاں چیزاں تو بچیا کرو، حرام کھان تو بچیا کرو، غیر اللہ دے نظر نیاز ونڈن تو بچیا کرو، کھان تو بچیا کرو، انہاں دناں اندر روزے رکھیا کرو۔ اور انہاں دناں اندر لوگ جیڑا کام کردے نے، سب تو پہلی بدعت، پہلی خرافات جیڑا سب تو پہلا کام کردے نے لوگ، وہ ہے اس مہینے اندر سوگ منانا۔ لوگ سوگ مناندے نے، جس طرح میں ابتدا اندر آکھیا محرم دا مہینہ شروع دے آئی، لوگ اپنی بیویاں نو پیکے اندر چھڈ آندے نے، انہاں دے کول نہیں جاندے، شادیاں نہیں کردے، کیوں کہ یہ سوگ دا مہینہ ہے۔ لوگ چار پائیاں الٹیاں کر دیندے، کالے کپڑے پا لیندے سوگ اندر، جناب والا جتیاں اتار دیندے پیراں تو، ننگے پیری پھر دے، کی یہ جی سوگ بنایا جا رہے ہیں۔ نانا اسلام اندر سوگ دا کوئی تصور ہی نہیں۔ ہاں اسلام نے جنوں سوگ منان دا حکم دیتا ہے، جس موقع ہوتے وہ بھی بیان فرمایا۔ صحیح مسلم اندر حدیث ہے، اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دی ہیں، اماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہ، اماں جی زینب رضی اللہ تعالی عنہ، تین امہات المومنین اے حدیث بیان کر دیا نے۔ صحیح مسلم 1491 نمبر حدیث دا آقا فرماندے نے، لا یحل لامرأۃ تؤمن باللہ والیوم الآخر ان تحد علی میت فوق ثلاث الا علی زوجہا۔ پیارے مصطفیٰ نے فرمایا عورت واسطے سوگ 3 دن تو زیادہ، اس عورت واسطے سوگ حلال نہیں، حرام ہے۔ کس عورت تے؟ فرمایا من کانا یؤمن باللہ والیوم الآخر، جیڑی ایمان والی عورت ہے، اللہ اتے آخرت اتے ایمان رکھ دیے، ایماندار عورت اتے 3 دن تو زیادہ سوگ کرنا، سوگ منانا حرام ہے۔ ہاں آقا نے فرمایا الا علی زوجہا، اگر اس عورت دا خامد فوت ہو جائے پھر 3 دن تو زیادہ سوگ کر سکتی ہے۔ پھر سوگ کنم وہ قرآن نے دسیا والذین یتوفون منکم ویذرون ازواجا یتربصن بانفسہن اربعۃ اشہر وعشرا۔ اللہ فرماتے نے جس بی بی دا خامد فوت ہو جائے وہ 4 مہینے 10 دن تک سوگ منائے گئے۔ سوگ منان دا کی مطلب ہے 4 مہینے 10 دن تک وہ شادی نہیں کر سکتی۔ سوگ منان دا مطلب کی ہے 4 مہینے 10 دن تک وہ میک اپ نہیں کرے گی۔ سوگ منان دا مطلب کی ہے 4 مہینے 10 دن تک بغلا ضرورت گھروں باہر نہیں جائے گی، شادیاں بیاواں تھے نہیں جائے گی، اے فوتگیاں تھے نہیں جائے گی، بلکہ اپنے گھر اندر آئے او دا سوگ کہ 4 مہینے 10 دن وہ عورت انتظار کرے گی۔ 4 مہینے 10 دن تو بعد وہ عورت اچھے کپڑے بھی پا سکتی ہے، وہ میک اپ بھی کر سکتی ہے، سفر بھی کر سکتی ہے، اگے اپنی اور کسے خامد نال شادی بھی کر سکتی ہے۔ یہ دے تو علاوہ صرف 3 دن تک عورت نو سوگ کرن دی اجازت ہے۔ عورت دا پاویں بھرا فوت ہویا ہوئے، عورت دا پاویں
ਭਾਵੇਂ ਬੇਟਾ ਫੌਤ ਹੋਇਆ ਹੋਵੇ, ਔਰਤ ਦਾ ਭਾਵੇਂ ਕੋਈ ਕਰੀਬੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰ, ਉਹਦੀ ਮਾਂ ਫੌਤ ਹੋਈ ਹੋਵੇ, ਉਹਦਾ ਬਾਪ ਫੌਤ ਹੋਇਆ ਹੋਵੇ, کوئی قریبی تو قریبی بھی فوت ہو جائے, 3 دن تو زیادہ سوگ دی اسلام اجازت نہیں دیندے, اسلام نے اجازت نہیں دیتی. آپ دیکھو نا اماں جی حبیبہ رضی اللہ تعالی عنہ نے اے حدیث بدوں بیان کی دی, ان نے اس حدیث اتے خود بھی عمل کر کے دکھایا. ام حبیبہ رضی اللہ تعالی عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ, انہ دے والد محترم سردار ابو سفیان رضی اللہ تعالی عنہ, نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سسر امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے والد گرامی, ام حبیبہ دے باپ ابو سفیان رضی اللہ تعالی عنہ فوت ہوئے. ام حبیبہ رضی اللہ تعالی عنہ نو صدمہ بڑا ہے, پریشانی بری ہے. 3 دن تو بعد اے جناب والا انہاں نے نہا تو کے اچھے کپڑے پا کے میک اپ کر کے اپنیاں سہیلیاں دے سامنے بیٹھ گئیاں. وہ کہن لگیاں ام حبیبہ تیرا باپ اجے 3 دن تو پہلے فوت ہویا ہے, 3 دن پہلے تیرا باپ فوت ہویا ہے, اج تو اچھے کپڑے پا لینے میک اپ کر لیا, دی وجہ کی ہے. ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میری او سہیلیو اے دی وجہ پوچھ دیا جے, مینو اللہ دی قسم ہے میں انج نہیں سی کرنا, صرف میں انج کیوں کیتا ہے, نویں کپڑے کیوں پائے نے, میک اپ کیوں کیتا ہے, تانوں دسن واسطے کہ میرے محبوب نبی امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایمان والی عورت اتے 3 دن تو زیادہ سوگ کرنا حرام ہے. میں سوگ ختم کرن دا اعلان کر رہی ہاں, اس وجہ تو میک اپ کر کے کپڑے اچھے پا کے تواڈے سامنے بیٹھی ہاں. آسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ازواج دا امہات المومنین دا انداز آتے انہ دا باپ فوت ہوئے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک صحابی ہے, ایدہ نام ام عطیہ, سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ. ام عطیہ رضی اللہ تعالی عنہ دا سکا بیٹا فوت ہو گیا, مائیں پتر فوت ہو گیا. صحیح بخاری ہے 1279 نمبر حدیث دا, جاؤ کانڈ کے دیکھ لو. ام حبیبہ رضی اللہ تعالی عنہ دا سکا بیٹا فوت ہو گیا, ماں دا پتر فوت ہویا. تے بیان کر دیا نے فلما کان اليوم الثالث دعیت بسفرۃ فتحسست به. 3 دن تو بعد انج جناب میک اپ منگوایا, آکھیا مینوں میک اپ دیو, میں میک اپ کرن لگی ہاں. پوچھن والے ہیں پوچھیا, کہن لگی ہاں کہ ام عطیہ تیرا تے پتر 3 دن پہلے فوت ہوئے ہیں, تو میک اپ کیوں کرن لگی ہے. اے بھی ماں ہے, ہر ماں دے دل اندر اللہ پاک نے اولاد دی محبت ایک جیسی ہوئی رکھی ہے. آوی ماں ہے, اج دی بھی ماں ہے. حضرت ام عطیہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ میں میک اپ اس تو کر نہیں ہوں کیونکہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم تو سنے ہیں نہینا ان نحد اکثر من ثلاث الا بزوج, کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خامد دی وفات تو علاوہ 3 دن تو زیادہ سوگ کرنا آپ نے منع فرمایا ہے. میں آپ دے فرمان دے عمل کر دیا ہویا سوگ ختم کرن دا اعلان کر رہی ہیں. آج اسلام کہتا کہتے کیے آ کیے جی محرم دا مہینہ, سوگ دا مہینہ, اگے آ گیا سفر دا مہینہ, اے منحوس مہینہ. ٹھیک ہے جی, ہم منگل نو کام نہیں کرنا چاہیے, کیے جی منگل نو نحوست پیندی. آ ساڈا ذہن ہے اج کل دے مسلماناں دا, اسلام انہاں چیزاں دی اجازت نہیں دیندا. اور دوسرا کم جیڑا اس مہینے اندر کیتا جاندہ ہے حرام کم, وہ ہے ماتم کرنا, ماتم کرنا, ماتم سننا,
ماتم ویکھنا آ تینے کام حرام جے، ماتم کرنا، ماتم سننا، ماتم ویکھنا آ سارے کام حرام جے۔ میں اپنے کولو گل کرن دا عادی نہیں بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان پیش کرنا چاہنا۔ آقا نے فرمایا لیس منا، عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث راوی نے فرمایا لیس منا من لطم الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ۔ صحیح البخاری حدیث نمبر 1294، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بندے دا ساڈے نال کوئی تعلق نہیں، من لطم الخدود، جدے تو کوئی تکلیف پہنچے وہ اپنے منہ تے انج ہاتھ مارنے شروع کر دے، پٹنا شروع کر دے، پٹنا شروع کر دے۔ فرمایا من لیس منا، ایسے بندے دا ساڈے نال کوئی تعلق نہیں۔ فرمایا وشق الجیوب، جنوں کوئی مصیبت آئے انج کپڑے پھاڑنے شروع کر دے، گریبان پھاڑنے شروع کر دے۔ آقا فرماندے نے ایسے بدبخت دا بھی میرے نال کوئی تعلق نہیں۔ فرمایا ودعا بدعوى الجاہلیہ، اور مصیبت دے ویلے زبان چو جاہلیت والیاں گلاں کرنیاں، مرثیے پڑھنے، واویلا کرنا، اونچی اونچی آواز نال میت دیاں تعریفاں کرنیاں، آ جاہلیت دیاں گلاں نے، مرثیے پڑھنے، نوحے پڑھنے، جاہلیت دیاں گلاں نے۔ فرمایا جیڑا بندہ مصیبت دے ویلے مرثیے گاندا ہے، مرثیے پڑھدا ہے، ایسے بندے دا بھی میں محمد صلی اللہ علیہ وسلم نال کوئی تعلق نہیں۔ دوسری حدیث صحیح مسلم دی، آقا نے فرمایا اربع فی امتی من امر الجاہلیہ، چار چیزاں ایسیاں نے میری امت اندر جیڑے جاہلیت والے کام نے، لا یترکونہن، جیڑی میری امت وہ کام نہیں چھڑ دی، حالہ انہوں نے چھڑ دینے چاہیے نے، لیکن میری امت ایک جاہلیت والے زمانے دے چار کام نہیں چھڑ دی۔ ایک کام فرمایا الفخر فی الاحساب، برادری تے فخر کرنا، اور میں راجپوت، میں ارائی، میں کمبو، میں کوئی نیچ ذات نہ۔ فرمایا آ جاہلیت دیاں گلاں نے میری امت اندر موجود نے، امت چھڑ دی نہیں، حالہ انہوں چھڑ دینا چاہیے۔ آقا فرماندے نے دوسرا والطعن فی الانصاب، دوسرے دے خاندان تے تانو تشنی کرنا، اوے تو فلانا، تو نیچ ذات دا، انج کر کے تانو تشنی کرنا۔ فرمایا اے بھی جاہلیت دی گل ہے، اے میری امت چھڑ دی نہیں، حالہ چھڑ دینا چاہیے۔ فرمایا والاستقاء بالنجوم، ستارے انو پہ کے حساب لانا، آستارا ادھر نو ٹر گیا دے بارش ہو جانی ہے، آستارا ادھر ٹر گیا دے بارش ہو جانی ہے۔ فرمایا ابھی جاہلیت دا کام میں اے نجوم پرستی، نجومی بننا، اے جاہلیت دا کام میں۔ آقا فرماتے نے اس کام دا اسلام نہ تعلق کوئی نہیں، لیکن میری امت دے لوگاں اندر ایک کام موجود ہے، میری امت دے کچھ لوگ اے چھڑ دے نہیں۔ فرمایا چوتھا کام والنیاحۃ، نوحہ کرنا، وین کرنا، رونا پٹنا، میری امت اندر اے بھی جاہلیت دا کام پایا جاندہ ہے۔ میری امت نو چاہیے کہ چھڑ دیں، لیکن چھڑ دے کوئی نہیں۔ اے جناب اللہ ماشاءاللہ کوئی گھر بچیا ہوئے، اب دیکھو نا فوتگیاں تے ویکھ لو، اگر اللہ نہ کرے کسی دے گھر فوتگی ہو جائے، او دا کوئی قریبی فوت ہو جائے، خواتین کی، مرد کی اونچی اونچی آواز نال روندے نے، اونچی اونچی آواز نال رونا، زبان تو جملے ادا کرنا، اینو نوحہ کیا جاندہ ہے، اینو نوحہ کیا جاندہ ہے۔ ہاں اکھاں دا رونا
اے رب دی رحمت ہے، اکھاں چو آنسو آ جاندے نے، اے اسلام نے منع نہیں کیتا۔ صحیح البخاری اندر ہی موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا آخری تے پیارا بیٹا حضرت ابراہیم فوت ہو رہے نے، آپ دی گود مبارک اندر نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اینڈ اپنے بیٹے نو ہاتھ اندر اٹھایا تے روح پرواز کر رہی ہے، آپ دے ہاتھ اندر روح پرواز کر گئی، ویندیاں ویندیاں بچے دے ساں پورے ہو گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں اندروں آنسو آ گئے، کول کھڑے سے آپا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ بول کے کہن لگے، اللہ دے رسول جی تو ہی تے سانو صبر دا درس دین دے ہو، آپ دوسری رونا شروع کر دیتا ہے۔ آپ نے فرمایا عبد الرحمن اے اکھاں دے آنسو رحمت نے، اے تے غم دی وجہ تو آئی جایا کر دینے، جے وہ رونا منائے وہ ہے نوحہ کرنا، زبان چو واویلا کرنا، میں زبان چو اوہی جملے کہاں گا، ما نقولو الا ما یرضی ربنا۔ اللہ دے نبی فرماتے نے ابراہیم تیرے جان دا صدمہ بڑا ہے، اکھاں غم نال بھریاں پیاں نے، دل بھی غم نال بھریا پیا ہے، لیکن زبان چو میں جملہ اوہی ادا کراں گا جیڑا میرے رب نو راضی کرن والا ہوئے گا۔ وہ جملہ کی کہنا چاہیے تھا، قرآن آندا ہے الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ، کی پڑھنا چاہیے تھا؟ پڑھو میرے نال، انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون۔ قرآن اندہ مومنہ نو جدوں کوئی مصیبت آئے آ زبان چو جملہ کہندے نے، آ رب نو راضی کرنے والا جملہ ہے، آ زبان چو جملہ کیا کرو، اگر اللہ نہ کرے کسے دے کوئی آفت آئے، تکلیف آئے، مصیبت آئے، او دا جناب مال اندر تکلیف آ جائے، او دی جان اندر کوئی تکلیف آ جائے، کوئی کسے دی جان چلی جائے، کسے دا کوئی مال ضائع ہو جائے، کاروبار اندر کوئی جناب نقصان ہو جائے، جو بھی نقصان ہوئے زبان چو رب دی رضا دا آ جملہ پڑھیا کرو، انا للہ و انا الیہ راجعون۔ ایدے تو علاوہ ہو رب نال گلے شکوے نہ کریا کرو، کوئی جاہلیت دے بول نہ بولیا کرو، اے نوحہ جے۔ آئیے ذرا سماعت فرمانا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ہوئی نوحہ کرنے والا، النائحۃ، صحیح مسلم دی حدیث ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا النائحۃ اذا لم تتب قبل موتها، اے نوحہ کرنے والا موت تو پہلے پہلے اگر توبہ نہیں کرتا تو قام یوم القیامہ، قیامت دے دن اللہ انہوں اپنے سامنے کھڑا کرے گا، وَعَلَيْهَا سِرْبَالٌ مِّن قَطِرَانٍ وَدِرْعٌ، اللہ انہوں ایک گندک دی قمیض تے شلوار پا کے، جہنم دا لباس پا کے اللہ اپنے دربار دے اندر کھڑا کرے گا۔ اللہ پھر دربار اندر کھڑا کر کے اے دے کولوں حساب و کتاب لے کے انہوں جہنم رسید کر دے بے۔ اس وجہ تو اپنے گھر والے انہوں سمجھاؤ، جنہوں پتہ ہے نا کہ میرے گھر والے اینج اچھی بول دے نے، وہ وصیت کر کے جائے کہ میرے مرن تو بعد اینج نوحہ نہیں کرنا، اگر وہ وصیت کر کے نہیں جائے گا پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میت نو عذاب ہوندا ہے او دے نوحہ کرن والیاں دی وجہ، میت نو پیچھے جڑے نوحہ کردے نے او دی وجہ تو عذاب ہوندا ہے۔ کس میت نو؟ جیڑی میت نے اپنی زندگی چ سمجھایا نہیں، انہوں پتہ ہے کہ میرا خاندان انج کردا ہے، انہیں اپنے خاندان دے لوگاں نو سمجھایا نہیں، انہاں نو قیامت والے دن او مرن تو بعد قبر اندر انہوں عذاب ہوئے گا نوحہ کرن دی وجہ لو۔ اس وجہ تو اپنے گھر والے انہوں سمجھاؤ، جدے گھر والے مرنا دے ہر کسی نے، کوئی بھی دنیا دے پکا رہن واسطے دے آیا نہیں، ہر کسی نے دنیا دو جانا ہی جانا ہے، اس وجہ تو وصیت کر کے جاؤ۔ آخری گل تے اپنی بات نو ختم کرنا چاہنا، اسی طرح 10 محرم نو لوگ جناب والا قبراں نو نویں سرے تو انج لیپا پوتی کردے نے، انہوں جناب
इंज उहदी टीप टाप करके पक्कियां बनाउंदे ने, मिट्टी पाउंदे ने। ये भी बोलो नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की सुन्नत। आज फिर उचियां करते हैं, एडियां एडियां उचियां कबरां कर देंगे ने। आ वेखो तुहाडे कोल कब्रस्तान ने, दो वेख लो एडे एडे पहाड़ बनाए ने कबरां। आ जनाब एक कबर ने दो दो तीन तीन कबरां की जगह मल्ली है। ये की है जी, फलां हाजी साहब फलां चौधरी साहब की ये कबर है। ना ना मेरा वीर, अंदर ओही काम होना है जो गरीब नाल होना है। उत्ते जो मर्जी कर लो, ओदे अंदर दा सोचो, ओदे अंदर दा सोचो। ये भी कबर नूं उच्चा करना, पक्का करना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मना फरमाया। सही मुस्लिम दे अंदर हदीस है, हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु नूं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अली प्यारे आ मैं तेनों एक काम ते करन लगा। कहन लगे अल्लाह दे रसूल जी हुक्म करो। आका फरमाते ने, प्यारे अली आ जाओ कब्रस्तान अंदर, जेड़ी भी कबर जमीन तो उची है ओनू इल्ला सवैता, ओनू इंज कबर नू जमीन दे बराबर कर, जमीन दे बराबर कर। और आका ने फरमाया जेड़ी पक्की कबर आए ओनू ढा दे, जेड़ी मूर्ति आए ओनू तोड़ दे। ये नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत अली रजी अल्लाह तआला अन्हु तो एक काम करवाया। ते अज ये काम कर रहे ने कौन? जेड़े कहते ने असी अली दे रजी अल्लाह तआला अन्हु दे सब तो ज्यादा मुहिब। तो कबरां नू पक्कियां भी कर रहे ने और उन्हां नू उच्चियां भी कर रहे ने। लिहाजा ये इस तरह ताज़िए करना, मजलसां सुननियां जिन्हां अंदर जेड़ा सिहाबा दी तौहीन की जाए, सिहाबा दी गुस्ताखी की जाए, सिहाबा नू गालां कढ़ियां जान, जिन्ने वो गालां बकवास कढ़न वाले मुजरम ने उन्ने ही ये सुनन वाले मुजरम। अज साडे लोग तमाशबीन ज्यादा होंदे आ, वेखण वाले ना तमाशबीन। अगर ये तमाशबीन ना होण ते ये अपना काम बड़ा महदूद करन, ये तमाशा विखाण वास्ते ज्यादा करते ने। तो लिहाजा कुरान कहता है कि जेड़ा बंदा इस मजलिस अंदर शामिल होता है जिदे अंदर अल्लाह रसूल दा मजाक उड़ाया जा रहा है, अल्लाह फरमाते ने इन्नकुम इज़म मिसलुहुम, जेड़ा जेड़ा उस मजलिस च शामिल होएगा बराबर दा गुना अंदर शामिल होएगा। लिहाजा अपने बच्चों नू खुद भी मना करो, अपने आप नू भी रोको, ऐसियां मजलिसां दे करीब ना जाओ, बल्कि कुरान और हदीस दियां मजलिसां दे करीब आओ जिन्हां मजलिसां अंदर अल्लाह रसूल दी गल कीती जाती है, ना कि दीन दा मजाक उड़ाया जाता है। अल्लाह पाक कोलों दुआ है अल्लाह जो सुनिया इहदे मुताबिक अमल करन दी तौफीक अता फरमाए।